اوہ حضرت امام حسن دے سامنے۔ داتا صاحب رحمۃ اللہ علیہ جیسے سید نے اس واقعے لکھیا اور کتب وچ وی موجود۔ حضرت امام حسن دے سامنے مولا علی پاک دی گستاخی کر رہیا اے۔ تو امام حسن اپنے خادم نوں بلایا، ایہہ نہیں فرمایا ایہدی ٹھکائی کر، بلکہ آپ فرماندے نیں، بھکھا لگدا اے، اینوں روٹی لیا کے کھلا۔ اگلی گل داتا صاحب نے نہیں لکھی، اگلی میری سمجھ چ آئی اے کہ امام حسن جیسے سید نے سمجھایا اے، جیہڑا رجیا ہووے کدی نبی دی آل دا منکر نہیں ہو سکدا۔ ایہہ بھکھیاں دا کم اے آل نبی نال لڑنا۔ درویشو اور عزیزو، عظمت آل نبی بھول نہ جانا، عظمت آل نبی۔ دیکھنا غیر کی باتوں میں نہ آنا۔ بندے تہانوں بڑا گمراہ کرن گے کہ کوئی گل ای کوئی نہیں، آل رسول، آل رسول کردے رہندے نیں، گل ای کوئی نہیں۔ بابے آہندے نیں، دیکھنا غیر کی باتوں